ادب مک جو گے یہ تو چلو حالی بال ہے اب ابا گھر وچ بیٹھا ہوئے سراں دی بہ میں ادب سارے کو نہیں ہو ابا سر دا پٹکا لہا دے رکھے اسا منجلی باتیں دھاں گنے یہ دا ابے دا پٹکا تے ابے دی جُتی لتی پئی ہوئے جن ہے دا ابے دی جُتی واش روم وچ ابے دی جُتی وہ ابا پاوے وہ پوتری پاوے امام عبد الوہاب شارانی صحیح تنبیہ الغافلین دے اندر فرمیندے نا تنبیہ المفترین دے اندر آپ فرمیندے نا پیو دی جُتی جڑا پوتر پاوے وہ پیو کو چاہیے تیری کنی دے راوے جڑا پوتر پیو دی جُتی پاتی کھڑے پیراں جو ہاتھ وچ چاہی سکدے ساکو تا ادب اے سکھیندے مک جو گیا ادب ختم ادب جی اور مدیاں چاہ گئے چٹی ڈاڑی اللہ خدا دی قسم ہے کوئی بیٹھا ہوا کوئی ان دے سامنے جرت کر دے سوال نہ کر سکتا ہے گال نہ کر نہ سکتا ہے بول نہ سکتا ہے اندے نا بڑا بیٹھے بزرگ بیٹھے اور میرے خیال دے بزرگ بکھائی بیٹھا ہوئے دے نال چھوٹا دے لا دے ہیں میں بکھا ادب ہی ہو کچھ رہے اوہی دھوں کڈھی بیٹھے دے اوہی دھوں کڈھی ادب ہی ہو کچھ رہے آقا کریم دا پاک فرمانے الدین کلہ ادب وہ دین سارا ہے ہی ادب ہے جیندے کول ادب کہنی ہوندے کول دین کہنی جیندے کول ادب دین ہوندے کول آج ہی خدا دی قسم ہمج میں نکا جیا سیداں دا بال آونی سارے جمپ مار دے کھڑے تھی بندے پوچھتے ہیں بال چھوٹا ہے ایسا بال چھوٹا ہے خاندان دا اے ادب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا اچھا میں ادب والا بندہ تے اساں ادب والے ہیں خدا دی قسم ادب مولا علی سرکار سارے ادب کیتا ہی چا آقا دی ذات باپ اپنے خطبے دے دوران فرمایا جلن چٹی ڈاڑی والے کو ڈیٹا کرو ادب کیتا مولا علی سرکار تازہ خطبہ سن دیا اگو آندے بیان اگو ڈٹونے جو صحیح پیچھو یہودی آندا بے تے دی ڈاڑی چٹی ہے آقا دی ذات پاک دا پاک فرمان سن دے آندے بیان چٹی ڈاڑی والے ادب کرے آدمی میں کن نال ٹیک لاگ دے کھڑ گیا وہ جڑا آئیو اگاں ٹپ گیا جڑا اگاں ٹپا تے ہن ٹردا ہی ویندے تے ڈردا ہی ویندے ہن کہ میرے خیال دے علی میری کن دے پیچھے حملہ کرے علی میرے کن دے پیچھے حملہ کرے تھی میرے خیال دے اج وار کرے تھی مرساں دا اج مرساں جے نیم ہی مرد دا وال مار ہی نہیں میں سر بس میں ڈردا ودے تے مولا علی سرکار مسجد وچ بن گئے مسجد وچ نماز دی فراغت تو بعد باہر جو نکلے یہودی کدے اگاں وڑنا وہ پوڑیاں دے بیٹھے سیڑھیاں دے بیٹھے آپ جلے باہر نکلیں آدھے علی جی آپ فرمایا ایک سوال کرنا جواب دے سے انہوں نے کہ جی آپ نے فرمایا پورا کنٹرول ہی کر گی داوی قبضہ ہی کر گی داوی قدرتی رکھ گی دیاوی تو سا میں کو آج مار چھوڑا میں بچ نہ سکتا مگر آج میں کو میرے ہوتے پورا کنٹرول کرتے میں کو بچا کیوں چھوڑے ہوئے آپ فرمایا میں دا ارادہ ہی کہنا ہوا کہ میں نبی دا دشمن ہم جلے میرے ہوتے حاوی تھی کہ تو ارادہ ہی کہنا ہے کیوں آپ نے فرمایا تازہ نبی سے فرمان سنیا نا آقا دی ذات پاک نے فرمایا چٹی ڈاڑیاں دا ادب کرے آپ فرمایا تو کو میرا پتہ ہے میں کون ہوں آپ فرمایا میرے کو پتہ ہے تو دشمن خدا ہے تے دشمن رسول ہے تے دشمن دین ہے تے دشمن قرآن ہے ہوا کیول میں کو چھوڑ کیوں نہیں دے آپ فرمایا نبی دے فرمان دی تعمیل پہ کرنا ہوں صحیح فرمایا چٹی ڈاڑیاں دا ادب کرائے ہوا کہ تواڈے نبی ایویں آکھے وہ کہ تواڈے نبی ایویں آکھے آپ نے فرمایا آکھے آپ دے قدمہ چ ڈھہ کے آدے اگر تواڈے نبی ساڈے بارے ایویں آکھے چا میں او دین اجیں قبول نہ کر آقا کریم دا کلمہ اجیں نہ پڑھا میں تارے کو پوچھنا چاہنا جیڑا محض ادب چ کرے اللہ دی قسم انہوں دے دل وچ دین دی محبت آوے کفر کو چھوڑتے محمد دا غلام بن ونے تے جڑا کلمہ ہی پڑھی بیٹھا ہوئے تے ول ادب کرے